میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے چاچا خواہ مخواہ۔ ایہہ پرانے زمانے دی اک مزاحیہ داستان اے، جیہنوں سن کے تسیں اپنا ہاسا نہیں ڈک سکو گے۔ میرے سجنو، کجھ بندیاں نوں کسے دے کم وچ خواہ مخواہ لت اڑاؤن دی عادت ہوندی اے۔ انج ای اک پنڈ وچ اک بندہ رہندا سی، جیہنوں ہر کم وچ لت اڑاؤن دی عادت سی۔ سارے پنڈ والے اوہنوں چاچا خواہ مخواہ کہندے سی۔ اپنے گھروں تے اوہ غریب ای سی تے نہ کوئی اوہدے بال بچے سن۔ اوہ سویرے اٹھدا، رب دا ناں لیندا، صافہ موڈھے تے رکھدا تے پنڈ وچ نکل جاندا۔ اک واری چاچا خواہ مخواہ کسے ڈیرے کولوں لنگھ رہیا سی۔ اوتھے کجھ وپاری مجھاں خریدن آئے سن۔ اوہ ڈیرے دے مالک نال گل بات کر رہے سن۔ چاچا خواہ مخواہ وی کول جا کھلوتا تے ویکھن لگ پیا۔ اوہناں دا سودا ہوندیاں ویکھ کے کہن لگا، "ایہہ سودا نہیں ہونا۔" وپاری اوہدی اس گل تے سیخ پا ہو گئے تے چاچا خواہ مخواہ نوں پھڑ کے چنگا کٹیا۔ کٹ کھا کے چاچا خواہ مخواہ اپنے راہ پے گیا۔ تے فیر کی ہویا، ایہہ اسیں تہانوں اس داستان وچ دساں گے۔ اس داستان دی فرمائش کردے نیں چڑھدے پنجاب توں موتا سنگھ، سرائے پنجابی ستھ لانبڑا، بھین بلجندر کور، عبداللہ نگر چڑھدے پنجاب توں راج کمار تے اشوانی چودھری، فاضلکا توں نشان سنگھ تے کالا سنگھ، کلوندر سنگھ رندھاوا یار موہالی انڈیا توں، بمبئی توں سرور بھٹی، نیوزی لینڈ پاپا اوکار سٹی توں ہرمندر سنگھ، شہر سرگودھے توں وزیر علی سٹی والا، پنڈ مامونوالی توں سکندر گجر، جھنگ توں ملک ریاض اعوان، راہوالی کینٹ گوجرانوالہ توں شہزاد احمد کھوکھر، جنڈیالہ باغ والا توں افضال بٹر، چک نمبر 153 توں فیاض احمد، پنڈ کدر شریف منڈی بہاؤالدین توں ملک شعیب انجم، ملک صدام حسین، ملک ارسلان حسین، غلہ منڈی ساہیوال توں رانا خالد تے رانا عبیر، حافظ آباد توں امان اللہ مغل، شیر گڑھ اوکاڑے توں مدثر رحمانی، نارکوال 530 توں اعجاز کمبوہ، حمزہ کمبوہ، منیر گجر تے حاجی صفدر، جہلم توں گلزار جٹ۔ تے میرے سجنو، ایہہ داستان تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ اک دن چاچا جا وڑیا جی کسے دی یارو شادی، ٹنگ اڑاؤن دا پہلوں توں ای بڑا سی اوہ تاں عادی۔ دیگاں اوتھے پکن پئیاں جا نائیاں نوں کہندا، دیگاں وچ مسالہ نائیا انج کدے نئیں پیندا۔ مٹھ بھر اوہنے دیگ چ سٹی، لون ہو گیا وادھو۔ فیر جی نائی کیتا اس تے ڈنڈیاں دے نال جادو۔ کٹ کٹ کے مونج چا کیتا چاچا اوتھوں نٹھا۔ واہ دتا اس دیگاں دا جی پا مسالہ بھٹھا۔ ساریاں دیگاں روڑھ کے اوہناں دیگاں فیر پکائیاں۔ ساریاں دیگاں روڑھ کے اوہناں دیگاں فیر پکائیاں۔ سارا خرچہ کرنا پے گیا اوہناں شودیاں نائیا۔ کٹ کھا کے چاچا اوتھوں جاندا ول حلوائیاں۔ کڈھ جلیبیاں اوہناں نے جی تھالاں دے وچ پائیاں۔ چاچا اوتھے آکھن لگا، لیاؤ میں جا ورتاواں، پہلوں چکھاں میں جلیبی اک تاں چک کے کھاواں۔ خرپا پھڑ حلوائی نے اوہدے مہراں دے وچ وہائے۔ ڈنڈے کھادے چاچے نے، اوہ کردا ہائے ہائے۔ فیر گیا اوہ لاڑے دے کول، جا کے اوہنوں کہندا، لیا بنھاں میں سہرا تیرا، ڈگ ڈگ تھلے پیندا۔ بنھن لگیاں اوہنے یارو لڑی چا اوہدی توڑی۔ کٹیا اوہناں اوتھے پھڑ کے یار بنا کے کوڑی۔ کٹیا اوہناں پھڑ کے اوتھے یار بنا کے کوڑی۔ میرے سجنو، کہاوت مشہور اے پئی بگانی شادی وچ عبداللہ دیوانہ۔ چاچے خواہ مخواہ دی وی ایہو ای عادت سی پئی جے کتے شادی ویکھنی تاں جا وڑنا، جے کتے گھول تماشا ویکھنا تے تاں جا وڑنا۔ ہر گل چ اوہنے جا کے پنگا ضرور لے لینا۔ چاچے خواہ مخواہ نوں اوتھوں چنگی مار پئی، پنڈوں باہر نکل گیا۔ اگے اک زمیندار کھیتاں وچ ہل چلا رہیا سی۔ وٹھ تے کھلو کے چاچا خواہ مخواہ جٹ نوں کی کہندا اے تے جٹ اوہدے نال کی کردا اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ آکھن لگا چاچا اوتھے بگانی بہنا، آکھن لگا چاچا اوتھے اے بگانی بہنا، ایویں جٹا شاماں تیکر ہالے چلدا رہنا۔ جٹ نے پھڑ پرانی اوہنوں چنگا اوتھے دھوتا، لیا کے بنھیا کلے دے نال جتھے بنھیا کھوتا۔ ترلے منتاں کر کے اوتھوں چاچے جان چھڈائی، اگے بیٹھی کاہ پئی کھوترے وٹ تے اتے مائی۔ آکھن لگا تیرے کولوں کاہ نئیں وڈھیا جانا۔ مائی جی کہندی کتھوں آ گیا اے خصماں نوں کھانا۔ داتری لے کے پچھے بھجی، چاچا اگے بھجا، بے دھیانے جاندا یارو ٹاہلی دے وچ وجا۔ سر پاٹا جد اوہدا یارو بہہ کے دے دہائی، سر اوہدے تے پٹیاں بنھے پاڑ کے چنی مائی۔ ہائے ہائے کردا اوتھوں یارو بھٹھی دے کول آیا، ماچھن اودوں بھٹھی دے وچ بھر پراگا پایا۔ آکھن لگا کچے رہنے ایہہ تے لال نئیں ہونے، کڈھ کے سارے کچے دانے بنھدے توں وچ پونے۔ کڈھ کے سارے کچے دانے بنھدے توں وچ پونے۔ میرے سجنو، ماچھن نوں غصہ چڑھیا، اوہنے کڈھنی چکی تے مگر لگ گئی۔ کہن لگی، تیرے مر جان وڈھے، مینوں دانے بھندی نوں 40 سال ہو گئے نیں، اج توں مینوں دسیں گا پئی ایہہ بھجنے کہ نہیں بھجنے؟ چاچا شوہدا نالے بھجا جاوے تے نالے آکھے، اج بھلائی دا زمانہ نہیں رہ گیا۔ جیہدا گل گھٹو اوہی اگوں آنے کڈھدا اے، جیہنوں مت دیو اوہی اگوں مارن پیندا اے۔ اس توں اگے دی داستان تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ ٹردا ٹردا چاچا اوتھوں محلاں دے کول آیا۔ ٹردا ٹردا چاچا اوتھوں محلاں دے کول آیا۔ بادشاہ محلوں باہر جی آ کے اک میدان سی لایا۔ بندے اک نوں پھانسی تے اوہ یار چڑھاون لگا۔ ڈر دے نال جی اس شوہدے دا ہویا سی رنگ بگا۔ آکھن لگا ایہہ تے پھندا گل ایہدے نئیں پینا۔ مرنا نئیں ایہنے تساں دے کولوں ایہنے جیندیاں رہنا۔ بادشاہ کہندا پھڑ کے ایہنوں میرے پیش کرایا۔ لاہ دیو پھٹے اتوں بندہ، ایہنوں جا چڑھاؤ۔ چاچا اوتھے ترلے لیندا، پیریں شاہ دے پیندا۔ چاچا اوتھے ترلے لیندا، پیریں شاہ دے پیندا۔ اج توں بعد نئیں کسے دے کم چ میں تے پنگا لیندا۔ بادشاہ نوں پتہ سی اوہدا ایڈے کم نیں پٹھے۔ بنھ دتا جی بنھ کے اوہناں اوہنوں جی اک گٹھے۔ رو رو اوتھے ترلے لیندا، گل سنے نہ کوئی۔ اج تے چاچے نال وی سجنو ڈاڈھی ماڑی ہوئی۔ توبہ کیتی چاچے اوتھے اپنی جان چھڈائی۔ سلطانی نے لکھی یارو صادق بھٹی گائی۔ سلطانی نے لکھی یارو صادق بھٹی گائی۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، سیانے کہندے نیں، کسے دے کم وچ کدی پنگا نہ لوو۔ جے کسے دی مدد نہیں کر سکدے، اوہدے کم وی نہ وگاڑو۔ چپ کر کے کھلو جاؤ۔ جے تہانوں رونا نہیں آؤندا تے رون ورگا منہ بنا لو، کسے دے کم دے وچ پنگا نہ لوو۔ چاچے خواہ مخواہ نوں پتہ نہیں کیہڑا چمونا تنگ کردا سی، جیہڑا اوہ ہر اک دے کم وچ ٹنگ اڑا بہندا سی، فیر اوتھوں کٹ کھا کے نسدا سی۔ اخیر جدوں اوہنوں اپنی موت نظر آئی تے بادشاہ اوہنوں پھاہے لان لگا تے اوہنے کناں نوں ہتھ لا کے توبہ کیتی بھئی اج توں بعد میں کسے دے کم وچ ٹنگ نہیں اڑاواں گا۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی مزاحیہ داستان۔ تہانوں کیویں دی لگی، اپنے کمنٹس which ضرور دسنا۔ تے ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔